کہ دو بند نے کس دور دے اندر پرچم دین جھکایا نہیں، دو بند نے کس دور دے اندر پرچم دین جھکایا نہیں، گردن اپنی کٹوا چھوڑی پر چہرہ مرجھایا نہیں، دو بند نے کس دور دے اندر، دو بند نے کس دور دے اندر پرچم دین جھکایا نہیں، گردن اپنی کٹوا چھوڑی پر چہرہ مرجھایا نہیں، دیوبند نے رب دی رحمت بس دی پئیے دیوبندیاں دی تربت تے، ایسے نہیں جا کے کہیں سبحان اللہ۔ رحمت بس دی پئیے دیوبندیاں دی تربت تے، رب دی رحمت بس دی پئیے دیوبندیاں دی تربت تے، دنیا حیرت کر دی پئیے ان عمراں دی غربت تے، دنیا حیرت کر دی پئیے ان عمراں دی غربت تے، دکھ سکھ سہ کے باطل آگے دست طلب پھیلایا نہیں، دکھ سکھ سہ کے باطل آگے دست طلب پھیلایا نہیں، گردن اپنی کٹوا چھوڑے پر چہرہ مرجھایا نہیں، دیوبند نے کس دور دے اندر پرچم دین جھکایا نہیں، گردن اپنی کٹوا چھوڑے پر چہرہ مرجھایا نہیں، دیوبند نے اور رب نے بخشے دیوبندیاں نو ہیرے نانوت بھی ورگے، رب نے بخشے دیوبندیاں نو ہیرے نانوت بھی ورگے، شیخ الہند تے بخاری سید حسین احمد مدنی ورگے، رب نے بخشے دیوبندیاں نو، رب نے بخشے دیوبندیاں نو ہیرے نانوت بھی ورگے، رب نے بخشے دیوبندیاں نو ہیرے نانوت بھی ورگے، شیخ الہند تے بخاری سید حسین احمد مدنی ورگے، شیخ الہند تے بخاری سید حسین احمد مدنی ورگے، حق و باطل دی سرحد تے کسے دا قدم لرزایا نہیں، حق و باطل دی سرحد تے کسے دا قدم لرزایا نہیں، گردن اپنی کٹوا چھوڑے پر چہرہ مرجھایا نہیں، دیوبند نے۔ اور جن کو تم گستاخ کہتے ہو تو شاعر کہتا ہے ان جیسا ایک ہیرا لے آؤ، ہم آپ کو مان جائے گا کہ آپ عاشق ہیں، ہم گستاخ ہیں، ویسے تو بے شمار ہیرے ہیں کہ دین دا عالم عامل کامل گنگو ہی جیسا لیا، دین گنگو ہی جیسا لیا، دین دا عالم عامل کامل گنگو ہی جیسا لیا، جے کر حافظ ویکھنا ہوئے کشمیری جیسا لیا، جے کر حافظ مولانا سید انور شاہ صاحب کشمیری، فقیہ الحسن مولانا رشید احمد گنگوئی،
دین دا عالم عامل کامل گنگوہی جیسا لے آ دین دا عالم عامل کامل گنگوہی جیسا لے آ جے کر حافظ بیٹھنا ہووے کشمیری جیسا لے آ جے کر حافظ بیٹھنا ہووے کشمیری جیسا لے آ تھانب دی تحریر تو صدقے کوئی سانے آیا نہیں دین دالم عامل کامل گنگوہی جیسا لے آ جے کر حافظ بیٹھنا ہووے کشمیری جیسا لے آ جے کر حافظ بیٹھنا ہووے کشمیری جیسا لے آ تھانب دی تحریر تو صدقے کوئی سانے آیا نہیں گردن اپنی کٹوا چھوڑے پر چہرہ مرجایا نہیں دیوبند نے اور علماء دیوبند کا تعارف کیا ہے کہ کربل دے مظلومہ وانگو ظلم سہے سڈ پیرانے کربل دے مظلومہ وانگو ظلم سہے سڈ پیرانے علماء دا سن چھلنی کیتا تیرا تے شمشیرانے علماء دا کربل دے مظلومہ وانگو ظلم سہے سڈ پیرانے کربل دے مظلومہ وانگو ظلم سہے سڈ پیرانے علماء دا سن چھلنی کیتا تیرا تے شمشیرانے علماء دا سن چھلنی کیتا تیرا تے شمشیرانے کٹ گیا سر سید احمد دا سر سجدے چوں اٹھایا نہیں کٹ گیا کربل دے مظلومہ وانگو ظلم سہے سڈ پیرانے ظلم سہے سڈ پیرانے ظلم سہے سڈ پیرانے علماء دا سن چھلنی کیتا تیرا تے شمشیرانے تیرا تے شمشیرانے کٹ گیا سر سید احمد دا سر سجدے چ اٹھایا نہیں کٹ گیا سر سید احمد دا سر سجدے چ اٹھایا نہیں گردن اپنی کٹوا چھوڑے پر چہرہ مرجایا نہیں دیوبند نے آخری بات کر رہا ہوں کہ اج دے دور دے وچ بھی دیوبندیاں دی خدمت گاریاں نے اج دے دور دے وچ بھی دیوبندیاں دی خدمت گاریاں نے جنگ وی قاسم فاروقی نے جانا اپنی اواریاں نے جنگ وی قاسم فاروقی نے جانا اپنی اواریاں نے عظمت مصطفیٰ عظمت صحابہ خدائے ناموس صحابہ امیر عظمت مولانا عثمان جنگلی امیر ناموس صحابہ مولانا اسحاق القاسمی حافظ اسلام مولانا ضیاء الرحمان فاروقی امیر ناموس صحابہ مولانا محمد اعظم طارق اج دے دور دے وچ وی دیوبندیاں دی خدمت گاریاں نے اج دے دور دے وچ وی دیوبندیاں دی خدمت گاریاں نے جنگ قاسم فاروقی نے جانا اپنی اواریاں نے جنگ قاسم فاروقی نے جانا اپنی اواریاں نے جانا اپنی اواریاں نے جانا اپنی اواریاں نے
اپنے اکابر دیوبندیاں دے نقش تو قدم ہلایا نہیں، اپنے اکابر دیوبندیاں دے نقش تو قدم ہلایا نہیں، گردن اپنی کٹوا چھوڑے پر چہرہ مرجایا نہیں، دیوبند نے دیوبند نے کس دور دے اندر، دیوبند نے کس دور دے اندر پرچم دین جھکایا نہیں، دیوبند نے کس دور دے اندر پرچم دین جھکایا نہیں، گردن اپنی کٹوا چھوڑی پر چہرہ مرجایا نہیں، دیوبند نے دیوبند نے دیوبند نے کس دور دے اندر، دیوبند نے کس دور دے اندر پرچم دین جھکایا نہیں، گردن اپنی کٹوا چھوڑے پر چہرہ مرجایا نہیں، دیوبند نے اور